فراموش میچ صرف اور صرف سٹار کبڈی کے یوٹیوب چینل پر سٹار کبڈی یوٹیوب چینل آج دا ایک مکمل کبڈی میچ سٹار کبڈی یوٹیوب چینل دے انشاءاللہ آج شام رو اپلوڈ ہوئے گا اے ملک عمران علی سے موت مہربان جناب سٹار کبڈی یوٹیوب چینل دے السلام علیکم جناب دی بڑی مہربانی بڑا دل خوش ہویا تہاڈی محبت ویکھ کے روپیہ ہک نہ دیو صرف تاڑی اور دعا کر دیو میرے واسطے تاں بہت ڈھیر سارا کام ہے اور دوسرے نمبر تے گل اے ماشاءاللہ تواڈے علاقے وچ ہر قوم دا ناں ہے لالی قوم دا ہی ناں ہے ہو رہی ہے لیکن جو برانڈ ناں ہے نا برانڈ ناں جنوں پوری دنیا جاندی ہے وہ وسیم بلوچ اور نظر مچ اور تیسری گل یہ ہر چیز میرے رب دے کول ہے بھائی نے اعلان کیتا ہے تے جٹو اسپیشل تینوں اور نظر مچ نوں ویکھنا ہے تے پھر جپا میں تے لگے ماچی مینوں پہلے ہکاوے نا گل یہ ہے تساں بندیا پیسے دتے صحیح ہے جس ٹائم تسا بیانہ دیتا اس ٹائم شرط کوئی نہیں تے موک نہیں مارنی تے چاٹ نہیں مارنی یہ ایک صرف ڈرامہ ہے بھائی موک کی وجہ ٹکر کی وجہ ہر شے وجہ کیونکہ پیسے لائے اور دوسرے نمبر تے گل ہے میری گل تھوڑی توجہ نال سنیا توجہ نال مشکل ٹائم دے وچ نا اگر تسی اپنے نو تلاش کرتے ہو نا اپنے نو جڑے اپنے اندر نا انہاں نو تلاش کرن دی لوڑ کوئی نہیں ہوندی ٹھیک ہے نا جڑے اپنے اندر نا خود بخود مشکل ٹائم وچ موٹے نال موٹا لا لیندے اور صاحب نے پیسا دو پاواں چار پاواں حق حلال دے پیسا نعرہ سناؤ مولا علی دے نام تے پھر میں صاحب نعرہ حیدر جٹو پتہ ہے تھرا سی ماشاءاللہ چوری کدھر یاد کلوکا صاحب ٹیم دے سربراست اعلی
جی ٹیما دی گراؤنڈ انٹری اور بولے گے 1000 روپے اس لگائی سوری کدر یاد کلوکا صاحب چوہدری گوہر فرید کلوکا صاحب یوٹیوب چینل سردار کبڈی یوٹیوب چینل تے انشاءاللہ مکمل میچ ملے گا اے ملک عمران دل صاحب بہت مہربانی جی چلو جی گراؤنڈ ماتھی واسطے ایم بی ایس ایف کی طرفوں بہت سارا پیار اور مبلے کے انعام بھائی زوردار تالیاں آئے ایک منٹ ماچی جناب ملک محمد نواز سے واپنا فیسر ان طرف جناب واسطے 500 دا نقد کیش آیا ماچی آئے All right.